عظیم ذکر قبول فرما بانیان مجلس معاونین مجلس دی خدایا توفیقات خیر رزق حلال برکت عطا فرما اس پر خلوص محنت و انسرام ذکر عظیم دا ثواب حق چہار دا معصومین بانیان دے جملہ مرحومین تک پہنچا بالخصوص سید غلام عباس شاول سید حیدر علی شاہ مالک انہوں دی مغفرت فرما میرا اللہ انہوں دی اہلیت درجات بلند فرما حاضرین و سامعین دے خدایا کبیرہ و صغیرہ گناہ معاف فرما میرا اللہ جتنے سائلین محتاجین دامن حاجات شرعی رکھ دن عالم بذات صدور اللہ تمام دیاں دعاواں قبول فرما میرا اللہ جی نویڑیاں چلوڑ دی تھوڑے اتھے تھوڑنا فرما بانیان دے رزق اضافہ فرما میرا اللہ جتنے دینی دنیاوی مشکلات رکھ دینے حلال مشکلات دا صدقہ مشکلات آسان فرما ملک پاکستان دی محافظت فرما سنی شیعہ نو اتفاق عطا فرما آخری اور اہم دعا اس دور دی بہت بڑی التجا دکھاں اور دردن دی بہت بڑی پناہگاہ بقیت اللہ العظم شہنشاہ معظم امام قائم دا جلدی ظہور فرما قبولیت واسطے صلوات بلند اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الدنیا دار الابتلاء و مزرعۃ الآخرہ صلوات حاضرین مجلس احباب اہل بیت شرفاء علاقہ میرے بزرگان سادات عظام قابل احترام سنی شیعہ صاحبان دنیا سکون اور امن دی جگہ نہیں آزمائش و امتحان دی جگہ میں نہیں آکھریا آمنہ دلال ہادی برحق بانی شریعت وجہ تخلیق کائنات وہ مصطفیٰ فرما رہے جنہ دی زبان خدا بول رہا ما ینطقو عن الہوا دا مصداق نبی فرما رہے ان الدنیا دار الابتلاء لوگوں دنیا آزمائش دی جگہ ہے دنیا کمرہ امتحان ہے دنیا ایگزامینیشن ہال ہے اتھے جو بھی آئے اپنے حصے دا امتحان دینا ہے اس دنیا تے جڑا اک کھول رہے ہیں سکون اور آرام دی خاطر نہیں آ رہا اپنے حصے دا امتحان دینا ہے ممتحن دی مرضی ہے او کس نو کس امتحان نہ لازماوے کسے نو دولت دے کے کسے نو غریبی دے کے کسے نو تندرستی دے کے کسے نو بیماری دے کے کسے نو حکومت اور اقتدار دے کے کسے نو رعایا بنا کے اتھے جڑا بھی آئے امتحان دینا ہے امیرے نہ سمجھے میرے تے اللہ راضی ہے تے دولت زیادہ ہے نہیں امیرہ نو دولت دے کے آزما رہے ہیں ویکھاں دولت دے نشے فرعون بن دے یا میرا بندہ بن دے بہت شکریہ غریب نہ سمجھے میرے تے ناراض ہے تے مال دنیا تھوڑی ہے فرمایا قلت مال میری ناراضگی دی دلیل نہیں میرا بندہ میں ویکھنا چاہنا کہ غربت دے زمانے توکل حلال تے رکھ دے یا حرام کھان دی کوشش بہت شکریہ یعنی ہر کس و ناقص دا امتحان ہے
ہر امیر غریب دا امتحان ہے، ہر سنی شیعہ دا امتحان ہے، ہر نبی و رسول دا امتحان ہے، ہر پیغمبر و مرسلین دا امتحان، جتنے بھی آئین امتحان دینا ہے، چونکہ ممتحن ایگزامینر عادل ہے۔ وہ جڑا پاور اتھنٹک طاقت ہے خدا وحدہ لا شریک امتحان لینا اللہ، وہ ظالم نہیں، وہ عادل ہے، وہ کسے دا امتحان اس دے ظرف تو زیادہ نہیں لینا۔ یعنی میں اپنی پنجابی چاکھاں تے بندہ جتنے جو گئے اتنے ہی اللہ بہار چوین ہے۔ وہ فرما رہے لا یکلف اللہ نفسا الا وسعہا، میرا بندہ گھبرائی نہیں، میں تیرا خالق ہاں، میں نے پتہ ہے تو کتنے پانی وچ، میں تیری اوقات تیری طاقت و زیادت نظمانی کو نہیں، جتنا کسی دا حوصلہ بلندے اتنا اس دا امتحان سخت ہے، اور جتنا کسی دا امتحان سخت ہے اتنا اجر زیادہ ہے۔ وقت اتنا ہی ہے، کوئی زیادہ بحث نہیں۔ اس دنیا تے جو آئے انبیاء مرسلین اولیاء صالحین شہداء صدیقین سابقین متقدمین متاخرین جتنے آ رہے ہیں امتحان دے رہا ہے، اللہ نے ہر کسی نے آزمایا ہے، لیکن دو نبیوں دے امتحان اللہ نے سب تو زیادہ لے۔ اگر اس دنیا تے نگاہ کیتی جائے تو دو نبیوں دے بیٹیاں دے امتحان مشکل ترین ہے۔ توجہ توڑی ہو گئی؟ سلسلہ امتحان ہر کسی دا ہے، جتنے آئے نے امتحان دے رہے ہیں، لیکن اوکھا مشکل سخت امتحان دو گھران دو ہے۔ ایک منالیاں دا اوکھا امتحان ہے، ایک کربلا لیاں دا اوکھا امتحان ہے، ایک 10 ذی الحج لیاں دا اوکھا امتحان ہے، ایک 10 محرم لیاں دا اوکھا امتحان ہے، ایک ابراہیم دے بیٹے اسماعیل علیہ السلام دا اوکھا امتحان ہے، ایک رسول اللہ دے بیٹے حسین علیہ السلام دا اوکھا امتحان ہے۔ ان دو نبیوں دے دوہاں بیٹے انہوں اللہ قربانی نہ لازمایا، پتروں دی قربانی۔ فَأَتَمَّهُنَّ انہا 100% نمبر لیں، یعنی جیڑا اوکھا امتحان ہائی اتنے ہی ثابت قدم رہے۔ مینا اور کربلا لیندہ مشکل امتحان ہے، مشکل امتحان چوں اس ثابت قدم رہے نے، اس اوکھے امتحان چوں پاس ہون دے بدلے چ اللہ انہاں دیتا کی میں تھوڑے جے وقت گننا چاہنا۔ دیر تو اڈے لو نہیں میرے لو نہیں ہے، وقت اتنا نہیں کہ میں تمہید بننا تو پھر ایک مضمون لے کے ٹوروں، تمہید میں بن لئی اپنے موضوع تے میں آ گیا۔ امتحان ہر کسے دے جیڑا آ رہے امتحان دینا رہے، جتنا اوکھا امتحان ہے اتنا صلہ زیادہ ہے۔ دو نبیوں دے بیٹیاں دے اوکھے امتحان ہوئے، فَأَتَمَّهُنَّ آئے دس دی انہیں نمبر پورے لائے، اوکھے امتحان چو پورے نمبر لینے اللہ نے انہاں دعا گھرانو دیتا کی، یعنی اللہ عادل ہے، او کسے دا رکھ دا کچھ نہیں۔ اگر انہاں اوکھے امتحان چوں پاس ہوئے نے تو اللہ نے انہاں دیتا کی، پہلا میڈل، پہلا صلہ، پہلا بدلہ اللہ نے انہاں دعا گھرانو جڑا مشترکہ دیتا ہے کہ قیامت تک دین اسلام اچ انہاں گھران دی یاد اللہ نے مسلمان تے واجب کر دیتا۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت احسان۔ اوکھے امتحان چو پاس ہوئے نے قیامت تک جس جس کلمہ پڑھ کے مسلمان ہونے انہاں دعا نبیوں دے بیٹیاں دی یاد منائے گا۔ یا یاد ابراہیم دے بیٹے اسماعیل دیئے، یا یاد مصطفیٰ دے بیٹے حسین دیئے، یا 10 ذی الحج لیاں دی یاد ہے، یا 10 محرم لیاں دی یاد ہے، یا مینا لیاں دی یاد ہے، یا کربلا لیاں دی یاد ہے۔ اگر اس جملے تے بولو یا کعبہ بنانا لیاں دی یاد ہے یا کعبہ بچانا لیاں، میں صدقے یاداں انہاں دعا نبیاں دیاں قیامت تک نے۔ فرق اتنا ہے، ایک دی یاد سال ایک باری ہے، ایک دی یاد سال دی 365 ہر دن ہر رات میں۔
مینا آلیاں دی یاد منان واسطے جگہ دی بھی پابندی ہے، مہینے دی بھی، دن دی بھی۔ کربلا آلیاں دی یاد منان واسطے نہ جگہ دی پابندی ہے، نہ مہینے دی، نہ دن دی۔ جیڑے اجے نہیں بولے کو سنی بھائی بیٹھے نے جملے تے توجہ کرن، مینا آلیاں دی یاد قیامت تک رہے گی، کربلا آلیاں دی یاد قیامت تک رہے گی۔ فرق ہے، مینا آلیاں دی یاد حج، کربلا آلیاں دی یاد عزاداری۔ حج واجب عزاداری اجر ہے۔ واجب حج صرف امیر منان گے، غریباں نو چھٹی ہے۔ کربلا لے فرزند زہرا محنت اتنی کیتی ہے، کربلا دی یاد امیر تے بھی واجب ہے، غریب تے بھی واجب ہے۔ میں صدقے ہوں، میں صدقے ہوں۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ پہلا انعام بہت شکریہ۔ پہلا انعام یاد بار بار انہاں دعا گھران دی، پہلا میڈل، پہلا انعام۔ دوسرا انعام انہاں دعا نبیاں تے درود رہے گا۔ نبی سوا لکھ نے درود شرف ابراہیم آل ابراہیم، محمد آل محمد۔ مالک واقعی بھی نبی تیرے نے درود انہاں تے کیوں فرمایا؟ انسان کول پتر تو وڈی قربانی کوئی نہیں، میرے کول درود تو وڈا انعام کوئی۔ انہاں میرے رستے پتر ذبح کرا دیتے نے، میں انہاں تے درود بھیج دیتے۔ تھکاوٹ اپنی جگہ، گرمی اپنی جگہ، حسین بادشاہ دی محبت اپنی جگہ۔ اس جملہ میں دسے گا میں کتنا پڑھنا ہے۔ اس علاقے والے درود دعا گھراں تے رہے گا، یا مینا لیاں تے، یا کربلا لیاں تے، یا ابراہیم آل ابراہیم تے، یا محمد والے محمد تے۔ مالک انہاں تے درود کیوں فرمائی؟ انہاں میرے رستے پتر دیتے نے، ایدہ مطلب ہے درود پتر دیتے ہیں لب دے نے، دھیاں دیتے ہیں نہیں لب دے۔ مہربانی بھائی، مہربانی۔ لو جی جلدی مل کے بولو حیدری۔ مہربانی، مہربانی۔ درود انہاں دو نبیوں۔ دوسرا انعام درود انہاں تے رہے گا۔ تیسرا انعام نیازاں انہاں دو گھران دیاں رہنے گا۔ یا نیاز 10 ذی الحجہ لیاں دیئے، یا نیاز 10 محرم، یا ابراہیم آل ابراہیم دی نیاز ہے، یا محمد والے محمد دی نیاز۔ مینال دی نیاز آب زمزم میں، کربلا دی نیاز لنگر حسین ہے۔ جڑی اجے نہیں سمجھے، مینال دی نیاز نظر اللہ نیاز اسماعیل ہے، کربلا دی نیاز نظر اللہ نیاز حسین۔ زمزم میں شفا ہے تے شبیر دے لنگر زمزم تو 70 گنا زیادہ شفا نہ ہوئے، اللہ عادل نہیں رہندا۔ کیوں؟ جتھے ایک اسماعیل ہے اتھے شفا ہے، جتھے 72 ہے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ تو یہ مطلب ہے نیازاں انہاں دعاں گھران دیاں۔ اے میں اوکھے امتحان چوں پاس ہون دے سلے چ میڈل گن رہے ہیں۔ چوتھا میڈل، چوتھا انعام انہاں دعاں گھران دے جانوران دیاں شبیاں رہن گئیں۔ میں مقام لگا زندگی باقی، ملاقات باقی، امتحان نہ رہے، مجلس حسین عبادت رہے۔ چوتھا میڈل، چوتھا انعام، اور اس سے جملے تے میری مجلس تمام ہو جائے گی۔ اللہ نے جڑا انہاں دعا نبیاں نو اوکھ امتحان چوں پاس ہون دے سلے چوتھا میڈل دیتا ہے، انہاں دے جانوراں دیاں شبیاں قیامت تک رہن گی۔ یا شبی ابراہیم دے بیٹے اسماعیل دے دنبے دیئے، یا شبی رسول دے بیٹے حسین دے ذوالجناح دیئے۔ انہاں دعاں دے جانوراں دیاں شبیاں قیامت تک رہیں گے۔ بندے سمجھ دینے شبی صرف شیعہ کٹ دے، سارے کٹ دے، سارے مسلمان شبی بنان دے۔ ساڑی واری فتوے نے اپنی واری منڈا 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 سمجھ دے۔ جی میں ثابت کر دینا،
امام حسین علیہ السلام دی اسی شبی کڑیے تے دن جی اصل نہیں نقل ہے جی پنڈی بٹیاں تو آندی نے رنگ شنگ لا کے اندر واڑ کے باہر کڑ کے تے سلام شروع کر دیں دیں اسی کوئی نمکر لیامن کربلا لی اصل مولوی ہاتھ تھوڑا رکھ تے حوصلے نار میری گل دا جواب دے دے جے اسی امام حسین دے ذوالجناح دی شبی پنڈی بٹیاں تو آندی ہے تو ابراہیم علیہ السلام دے بیٹے اسماعیل علیہ السلام دا دنبا عرشاں تو آندے ہیں بہت مہربانی بہت مہربانی تم ہی تے بکرہ منڈی تو آندے تم ہی تے بکرہ منڈی تو لے کے آئے ہیں تیرے کول بھی اصل نہیں نقل ہے ساڑھے کول بھی نقل ہے فرق اتنا ہے تیرے کول اودے پتر دی نقل ہے جدی اسی ملت ہاں ساڑھے کول اودے پتر دے جانور دی شبی ہے جدی اسی امت ہاں ملت آلیاں دے دنبے دی شبی جائز ہے امت آلیاں دے ذوالجناح دی شبی بدت ہے ایک کتے لکھے اسی سرخ رنگ لانے ہاں جناب دنبے تے 7 رنگ لاندے اسی آیات قرآنی لکھی چادر پانے ہاں جناب او دے گالے چہار پیرنج گنگرو پاندے او بھی کہ نبی دے بیٹے دے جانور دی شبی ہے اے بھی کہ نبی دے بیٹے دے جانور دی شبی ہے او دا بھی تعلق قربانی والے گھر نال ہے اے دا تعلق بھی قربانی والے گھر نال ہے او بھی بازار چوں آئی ہے اے بھی بازار چوں آئی ہے وہ بھی نقل ہے یہ بھی نقل ہے میں جملہ کھاں حکیم نبضہ ویخ دے ذاکر چہرے وید ہے فرق اتنا ہے جنہ دی اسی ملت ہاں انہ دے دنبے دی شبی 3 مہینے ویڑے بجی رہی ہے تیرے نکاح نو کچھ نہیں ہویا میں سب کے تے جدی تو میں امت ہاں او دے پتر دے ذوالجناح دی شبی گلی چو نکلی ہے تیرا نکاح کمرے ٹوٹ گیا ایک ٹیکنیکل نکاح دی سمجھ نہیں آئی شبین وے کے ٹوٹ دے تے 2 نبیاں دے بیٹیاں دی شبی ہے ایک ویڑے سامنے بجی رہی ہے کچھ نہیں ہو دوجی گلی چو نکلی نکاح ٹوٹ گیا اچھا پھر ویکھو ستم ظریفی ملہ پروری اندھیر نگری جس دی اسی ملتاں او دے پتر دے جانور دی بھی شبی ہے جدی اسی امتاں او دے پتر دے جانور دی بھی شبی ہے شبی یہ دووے نے 1400 سال گزر گئے نے ملت آلیاں دے جانور دی بھی شبی مسلمان رکھ رہے نے امت آلیاں دے جانور فرق اتنا ہے کہ شیعہ احتیاط کیتی ہے رسول اللہ دے بیٹے حسین دے ذوالجناح دی شبی دی شیعہ جنس نہیں بدلی جی میں چیلنج نہ لا کر اسی 1400 سال بعد آج کڑیے تے اسی گھوڑے دا گھوڑے کرنا اسی گاں نہیں کڑنے تو تے جنس بھی بدلی ہے اتھے دنبے اتھے گاں ہے اتھے دنبے اتھے کٹے اتھے دنبے اتھے اٹھے تو جنس بھی بدلے تے ٹھیک ہے اسی گھوڑے دا گھوڑا رکھیے تے فتوے نے پھر میرا چیلنج ہے ابراہیم علیہ السلام دے بیٹے اسماعیل علیہ السلام منام وچ دنبے نو ہاتھ بھی نہیں لایا جیڑی کتاب آکھے میں ثابت کردہ رسول دے بیٹے حسین ذوالجناح دے اتے بیٹھے رہے بہت شکریہ بہت شکریہ بہت پھر عزت کس دی زیادہ ہے اسی شیعہ سینسیبل قوم ہو ساڑھے تو فتوے لائے نے بندے نفرت دوائی ہے بھائی جانوران دے پجاری وچو نکلے تے گھوڑے ہی ہے گھوڑے نچے مدے نے انسان ہو کے تے گھوڑے دے احترام کر دیں ادھر سید نے چٹیاں داڑیاں نے تے گھوڑے نو سلام پہ کر دیں او انسان افضل ہے گھوڑا مفضول ہے جانور اچھا گھوڑے تو تھلے پتھر ہے تو اگر کیٹیگری بناؤ نا جمادات نباتات حیوانات انسان جمادات پتھر سب تو تھلے تے تو 6 لاکھ لا کے مکے جا کے اللہ نو چمے ہیں یا پتھر نو چمے ہیں تم ہی تے پتھر نو چمے ہیں پھر پتھر بھی ہو جڑا شاہ کالا کوئی چٹا گورا ہوئے تو پھر بھی سمجھ آؤں
حجر اسود سپرلیٹو ڈگری، اس میں تفضیل ہے۔ اسود بر وزن اکبر، اکبر وڈیاں وچوں سب تو وڈا، اسود کالیاں وچوں شاہ کالا، تے تمہیں تے شاہ کالے چومے نا۔ ویسے دین اسلام میں پتھر چومنا بت پرستی ہے، ایسا کہ خبردار بت پرستی ہے، پتھر نہ ویکھ نسبت ویکھ، اے بھی تے میں ہی آکھے نا جانور نہ ویکھ نسبت ویکھ نا، نسبت ویکھی دیئے چیز نہیں ویکھی دی، پتھر دی نسبت مصطفیٰ نالے چمنا عبادت ہے، ذوالجلال دی نسبت فرزند رسول نالے، اے جی نسبت کی دن دی، نسبت شفا دن دی، تو اسے پریشان تھے نہیں ہو، نسبت بھی شفا ہے۔ 40 سال لگے نے جناب یعقوب علیہ السلام دی اکھاں دا نور مک دیاں، ٹھیک ہوں دیاں کتنے سال لگے نے؟ سیکنڈ آپریٹ کروائے نے، کوئی ڈراپ یوز کیتے نے، ہاں مولوی یا من لے یا منال ہے، تین زد نہیں، دین افہام و تفہیم ہے۔ کیڑے ڈاکٹر کول گئے نے یعقوب علیہ السلام تے منٹی چکھن ٹھیک ہوئی نے، جی کدھرے نہیں گئے، قمیض بھیجیے پتر نے کنان چوں مصر چوں، جا کے ابا جی نو ہنا اکھاں تے لان، قمیض بھیجنا لا کون ہے؟ نبی، تے جی اکھاں ٹھیک بھی ہوندی ہیں وہ کون ہے؟ نبی یا من لے یا منا لے، ایدہ مطلب ہے قمیض نبی نو شفا دے سکتی ہے، غازی دا علم مومن نو شفا نہیں آئے۔ بہت شکریہ، بہت نسبت وچ بھی شفا، زندہ دشمن پہ لعنت، اللہ توڑی زندگیاں دراز۔ بس میرے بیان تمام ہو گیا۔ ان دو گھران دیاں منصوبات بھی شاعر اللہ نے، ایک گھوڑے نو گھوڑا نہ سمجھ، نسبت ویک، یہ 1400 سال بعد سیدان دی گوڑی پیری ہاتھ تھے، ساڑھا سلام نہیں، یہ ساڑھی نسبت دا سلام، یہ سلام ساڑھا کھاتے رسول دے، میدان معاشر رسول اللہ نو آکھے گا یا رسول اللہ میں تے تیری نسل سمجھ کے پیری ہاتھ لائے گوڑی، اگو فیرودہ نصیب ہے، او تو کھاتے رسول دے پا رہے، یہ جڑا جانور نو سلام ہے نا، یہ جانور دا نہیں، یہ حسین دا ہے، تے تصویر دا دوسرا رخ میں اکھاں، تے جڑا تیڑ کے امام حسین دے ذوالجلال وٹے مار دے تے راہ ڈک دے نا، وہ شیعہ دے گھوڑے دا راہ نہیں ڈکیا، اس رسول دے پتر دے گھوڑے دا راہ ڈکیا، وہ انہیں سمجھ تو ویر رسول دے پتر نہ لے۔ نبی پوچھے گا میدان معاشر تیرے کو ماں پتر ہی کو نہیں جمعے جڑا میدان معاشر رسول تو بارو بار جنت ٹور جے، وڈے وڈے رانی خان آمینہ دلال دے سامنے جھولی چاہ کھلوتے یا رسول اللہ ہوں تسی آئے ہو تے تسی کرو، پھر کوئی توڑی مہربانی ہوئے تے جا سکنا۔ سید نمازہ منہ تے مار کے رسول پوچھے گا جدی ملت آئیں او دے پتر دا دنبا 3 مہینے تیرے ویڑے بجا رہے تو کچھ نہیں آکھیا، میرا امتی ہو کہ میرے پتر دے ذوالجلال وٹے تو مارے آنے کی جواب دے گا؟ رسول خوش ہوئے گا کہ میرے پتر حسین دے گھوڑے دے اسرا ڈکی رکھے، ماتم کر نہ کر تیری مرضی ہے، اس گھر نو متھا نہ لائیں ورنہ غرق ہو جائیں گا۔ کتھے گیا 9 لاکھ، کتھے گیا بدماش یزید پلید، وہ دے محل دا نام و نشانی حسین دا جتھو جون گزرے ہیں اتھے بھی صراط مستقیم، جڑا حسین اور مشر حسین نال ٹکرائے فرزند زہرا اس نے کم از کم یزید بنا دیں، کم از کم یزید بنا دیں۔ اس جانور دی عزت جانور سمجھ کے نہیں، اس واسطے سی کرنے ساڑی شبیر مظلوم دا ادن ساتھ دیتا ہے جدن اکبر دے بابے دا کوئی نہیں رہ گیا۔ حکم بانی آندوس حکم دے تعمیل اچ میں ایک جملہ پڑھا، وقت اتنا ہی ہے دیہاتی ماحول ہے، حضرت حسن زیدی صاحب کی والا درجات دی بلندی ہوئے نہیں، اس تھوڑے وقت ہی چونہ دا بڑا جملہ میں نے یاد آ رہے ہیں۔ اور فرمائدن کربلا کے میدان میں 9 لاکھ انسان حیوان بن چکا تھا، حسین کا ایک حیوان انسان بن چکا تھا۔
میں صدقے ہوا 9 لاکھ مسلمان حیوان بن چکا ہے، شبیر دا ایک حیوان انسان بن چکا۔ اس دی عزت کی کرو، اس دیا واگاں اپنی نسل نو پکڑانا سکھاؤ، اس دی عزت اپنی اولاد نو دسو، اس نو دانے کھوایا کرو۔ پردے چ بیٹھیاں میریاں بیٹیاں بہنا ماں، اگر مندیوں تے برتن چ نہیں چادر چ۔ حسین دی ماں دی سنت چادر ہے، اس لئے چادر جو کھوائے نے اپنے بیڑے بلا کے فرمائے دن گھوڑا ہے وہ چادر ہی جنہوں نبیاں ہاتھ نہیں لایا، میں تیرے رسول دی دھیاں، میں تن اپنے بیڑے چلائیں، تو جبریل کدی بغیر اجازت نہیں آیا، تو میرے پتر نو گوڑیاں لا کے چڑھانے میرے حسین نال پیار کرنا، پاسا لاہا میرے سامنے، یہ شبیر دے ویڑے پاسا لایا، ماں حسین دی ویکھے بچپن جو حسین دی کنڈتے بیٹھے، اجے دوجہ چکر نہیں مکمل ہویا، ماں حسن حسین دی چادر جو لے کھا، گھوڑے اکھا بند کر کے کھا دین، کھا بیٹھیں دے فرمائے دین، پتہ ہی اس چادر نو فرشتے ہاتھ نہیں، یہ اجرت منگا دیں گا، اپنی حیوانی زبانی چ رو کے ادا کہ دے سکدا حیوان، فرمائے عادل پیو دی دیوں منگساں جڑا تیرے بس اچ جی حکم کرو، فرمائے اس دی اجرت اتنی بن دیا، جتھے میرا کلہ رہ گیا میرے نو کلیاں نہ چھوڑیں، میں اوکھا چکیاں پی پی پال، مرحبا مرحبا بھائی، میں صدقے ہوگا، بس اتنی پڑھنا میں حکمین کروں، میرا نازاں دا پلیا حسین ہے، میرے نو تنہا نہ چھوڑیں، ایو وجہ ہے جس لے لتھیں تے فرمائیں دن میں لے بیٹھا میری مک گئی ہے، تو ولونی خیمہ گا تو پاسا لا کے دے چڑھنا میرے پاس سے تے نہیں تین مدینے پہنچاواں، کیوں آدھے میں تیری اماں دا مقروض ہوں، تیری ماں میں نہ کھئی میرے نکلے نہ چھوڑیں، سیدہ دے کتھے لے جانا ہے، اماں تے مدینے ہے ہی کوئی نہیں، کتھے فرمائے اماں رتوکی سے جاتے والا نال بہاریاں دیں، نانے دے قبر تے پہنچاؤں، فرمائے نانا نبی لے کے آیا ہویا، اے نجف بابے کول پہنچاواں، جڑے کڑیل جوان تے ماتمی بیٹھے ہو، جدن آکھے نا جتھے آکھے میں پہنچاواں میں تیری ماں دا مقروض ہاں، اسے لے ٹھڈا صاحب ہر کے دن کدرے نہ لے جا، ہو سکدئی تے اکبر دی لاش تے میں نتھے پہنچا جتھے میرا مسئلہ دا یوسف تو سونا پتر سو، میں صدقے ہو بچوں پاسے لاشا نے درمیان شبیر طبِ کربلا تے گھوڑے نو بن کے نہیں رکھ دے، راز امام حسین دی سواری میں امام آدھیں ٹور جان دیں نہیں، ایک نقشہ بناؤ تے 2 یا 3 منٹ دبائیں، چونپا سے لاشاں بھراواں پترہ مہمانہ نادانہ جوانہ دی، درمیان اج بے نیاز دا بے نیاز بندہ بیٹھا، نفس مطمئنہ دا مالک مطمئن ہو کے شبیر پہ دن، میرا اللہ کوئی کسر راندی تے داسنا نت نت زینب جائی بہن لے کے باہر نہیں آؤں، عرشاں تو آواز قدرت آئی ہے، یا ایتها النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ، بس حسین واپس پلٹا میں راضی ہوں، ایتھے شبیر دے جملے تے اللہ فخر کیتا ہے، تکبر کیتا ہے، او میری آسمانی مخلوق، او میرے فرشتوں، اے جے میرا حسین، ایسے میں ناز کردہ ہی، میں آدھا ہی نا انی عالم مالا تعلمون، تسی نہیں جان دے میں جان دا، ویکھو کیڑے اوکھے موڑتے، اکبر جے پتر دی شہادت دے بعد، عباس جے شہن شاہ دی شہادت دے بعد، اجے میرا بندہ حسین پیادہ کوئی کسر اندیت دس، نبی ولی غوث کتب مالک من گیا ہیں ہو رہے سے ہو، اتھے ابلیس ملاؤن بولے شیطان مردود، اسے کہ بڑا مانے تے نستے، فرمیدن ہاں کوئی شک نہیں، یہ وہ نہیں جنہوں میں خلق کر کے تکبر کیتا ہے کہ ایو جی اندہ میں خالق ہاں، آدھا جی تین اتنا مانے تے اس نو سورے دی گرمی نہ لازمہ، کس طرح 70 درجے سورے دی گرمی دینے، ایک درجہ صرف کھلے ہیں، سورے دیاں شواما رخ سورے دا ساڑی زمین آلے پاسے نہیں، کرے زمحری ٹھنڈا برفانی کرے،
جہدے نال سورج دیا شعاواں ٹکرا کے ٹھنڈیاں ہو کے ساری زمین تے آ رہی ہیں، پھر بھی اج کل جیٹھ ہاڑ دی گرمی برداشت نہیں ہو، تسی بیٹھے ہو ہوا لے رہے، چٹیل میدان کربلا دا 18 جیٹھ سورج سوا گز نیزے تے، ابلیس پلیت پہ آدھے اگر تین اتنا مانے حسین تے 3 دن دا تس ہے، پترہ تے بھیراواں دی موت دا موقع ہے، سر تو پیروں تک زخمی، ایک درجہ نہیں 70 درجے سورج دیکھو، سورج دا رخ قرزم حریر لے پاسے نہیں، سدھا میدان کربلا لے پاسے، ڈائریکٹ سدھیاں شعاواں حسین دے زخمی بدن تے پواں، پھر بھی تیرا شکریہ ادا کرے تو پھر میں مننا حسین صابر ہے، جی تو ہائے کریں تے آواز قدرت ہے، یہ ابلیس بھول نہیں، آدم نہیں، اے حسین ہے، میں صدقیوں اے نور نہیں، اے موسیٰ نہیں، اے زہرا دا پتر حسین ہے، ہو سکے میں تے تا مننا جی سورج دی نازلت رکتن، شبیر دی جھولی چک رکا ڈھٹ ہے، اتے لکھیا میں راضیاں نبی ولی من گئے، ابلیس پہ آدھے سورج دی گرمی نالازمہ، تیار ہیں فرمائے مالک میں تیار ہاں، کربلا نت نہیں بننی، تیار ہیں مالک میں تیار ہاں، شیعہ سنیا سورج رخ بدلیا، گرمی ودنی شروع ہوئی سلا کے آلیوں گرمی ود دی آئیے، دا درجت سورج دی گرمی آئیے، کربلا دی زمین تپ گئی، فضا تپ گئی، ہوا تپ گئی، وی درجت سورج دی گرمی آئیے، فرات پانی کھولن لگ پیا، مچھلیاں تڑپ تڑپ کے بحرہ میں لگ پیا، 3 درجت سورج دی گرمی آئیے، مکن لگی ہے میری مجلس، کربلا دی مٹی انگارے بن لگ پئی، حیوانہ دے سم سڑن لگ پئے، اللہ مان والحفید دیاں صداواں بلند ہوئیاں، فضائی پرندیاں دیاں پروازاں رک گئیاں، قیامت آئی، قیامت دی گرمی آئی، کربلا دی مٹی انگارے بنن لگ پئے، کائنات دی ہلچل شبیر ویکھیے، ٹھڈا صاحب ہر کہدن میرا اللہ امتحان میرا انادت نہیں، آج جتنی گرمی حصے میرے دیئے، ساری گرمی اس ٹبے تے پا، انہاں دا کیڑا قصور ہے، کیڑے گرمی تو گھبرائی بیٹھے ہو، میں عمدن جملہ چھوڑ لگا، میں ذکر دی قسمیں، شبیر دے آکھن تے سورج دی گرمی سمٹنی شروع ہوئی، سورج دی گرمی کٹھی ہوندی این اس نقطے، اس مرکز، اس ٹبے تے آئیے، جتھے شبیر تے شبیر دا ذوالجلال ٹبے کربلا تے کھلوتائی، گرمی 40 درجے تے آئیے، کربلا دی ریت انگارے بڑھن لگ پئیے، آنکھ نہیں کھلوندی، انج لگ دائی جو میں دہتے انگارے نے، کربلا دا ٹبا انگارے بڑھے، اس سے ذوالجلال دا سم سڑے، سجا پیر چاہے، اپنی حیوانی زبانی چاہتا ہے، ما اکسل حرارہ، میرا اللہ ڈاڈی گرمی ہے، اس پیر چاہے شبیرہ دینے راضیاں ٹبا چھوڑ، کیوں مولا فرمیندن میرا امتحان جاری ہے، تیرے پیر چانال میرے امتحان فرق مرحبا با، نبی پہ ویدن ولی پہ ویدن کائنات دیا نظرہ میرے امتحان تے لگیاں، یعنی امام میں تو حیوان ہے، تیرا نہیں امتحان میرا ہے، تو میرا سنگتی ہے، تیرے پیر چانال میرے امتحان فرق ہے، جا میں راضی ہوں، مولا معاف کر دیو، سیدہ دے میں آکھے نہ میرا امتحان ہے، حصے میرے دی گرمی ہے، تو میرا ادن صاحب دیتے جدن میرا رہ کوئی نہیں گیا، جا صدیق ماں دا پتر تیرے نال وعدہ پیا کرنا، قیامت آئی شہادت میری پڑی سی، شبی تیری بڑھ سی، اولاد میری ہو سی، عزت تیری ہو سی، دیاں میری ہو سن، وال کھلے ہوئے ہو سن، قیامت تک میرے نسل دیاں سیدزادیاں تیرے کل پوچھ دیاں راسن، کتھے لہائے میں اجری دا بابا، قیامت تین تیری عزتوں سی جا ٹر جا، ادھے مولے ایک واری معاف کرو، فرمائے میں امام حکم پہ دینا ٹر جا، حکم امام حکم خدا ہوندہ ہے، امام دا حکم من کے گھوڑا ٹبے تلت ہے، ایک واری میرے الویکھے ایتھے ٹبے اس پاسے خیمے نے، ایتھو گھوڑا ٹرے، وفادار جانوارے حیوان گھوڑا 2 قدم چین دے، ہنک مار دے، خیمے الوے دے،
وت شبیر الوید مت سرکار بلندے ہون وت دو قدم چیندے وت ہڑکا مار وت مڑ مڑ کے فریادیاں دی طرح پیچھے وید میں نے ممبر دی قسمیں پنجویں قدم تے گھوڑا گیا ہے پتہ نہیں ماتمیوں شبینوں کے خیال ہے سجا چا کیا دن گھوڑا واپس آ میں راضیاں انجا ہے جی میں جھکا لے پاسے پانی آندہ کیوں بولایا نے فرمین تو خیمے میں نے میری زینب وال کھولے ہوئے کالی کنات نال کھلو کے پیا دیئے راضیاں ایک واری بولا ہون میں زامنہ زہرا مادی دیوادہ پہ کر دیئے ہون مردہ مروے سی جلوے سی پیر مرحبا مرحبا اور پیر نہ چیسی میں زامنہ میں شام دیاں گلیاں دی قسم میں اوکھے موڑا دی قسم حسین میں تیری شہادت دی قسم ہون مروے سی ہون پیر نہ چیسی سید آدن واپس آؤ تیری سفارش آ گئی ہے گھوڑا واپس آیا ہے 50 درجے تے سورج دی گرمی آئی ہے آدن مولا میں مروے سا ان میں پیر نہ چیسو گرمی ود دی آئی انگارے بن دے آئے شبیر 50 درجے تے سورج دی گرمی آئی ہے پہلی باری اکبر دے زخمی بابے اپنا رخ موڑے آئے سورج آلے پاسے سینہ کیتے صرف سینہ نہیں کیتا اپنے سامنے آلے بٹن کھولے سورج دیاں سوامان دے سامنے زخمی سینہ رکھے 60 درجے تے سورج دی گرمی آئی ہے شبیر آباد دوجہ بٹن کھولے بندہ شیعہ ہوئے ادا ہاتھ سینے تے ہوئے جدن 70 درجے تے سورج دی گرمی آئی ہے سبا گز نیزے تے سورج آیا ہے اے سامنے سورج آیا ہے شبیر اٹھیا ہے سورج دی آنکھ چک پا کے پیادہ ہے تو بے شک لہیا آج کال میرے حاضر شبیر دادا میں ہو تیری 70 آنکھ ہو بھامے لاکھی آوے وہ اکبر دے سیت گدوگا میں شبیر رو کیا دن میں موت اکبر دی او پچائی بیٹھا میرے دل وچ ہور ورہ میں کیویں ٹرنے سوڑیاں لعنت اللہ علی آدائہم اجمعین ملعونین من یومنا ھذا الی یوم الدین خدا بندہ عظیم عبادت قبول فرما بانیان مجلس معاونین مجلس سادات عظام دی توفیقات خیر الہی اضافہ فرما سید غلام عباس شاہ والسید حیدر علی شاہ انہوں دی اہلیہ مرحومہ مالک جملہ دے درجات بلند فرما آئی دی مجلس پاک دا ثواب سادات جملہ مرحومین تک پہنچا الہی دور قریب تو گرمی دی شدت دی جتنے حاضرین محبان ماتمیان دامن چو دعا رکھ دیں تیری ذات دن اندے بہت جانن علی ذات خدا مندہ کسے محتاج نو خالی نہ لٹا بیمارانو شفا عطا فرما الہی بے وارثانو وارث عزا اولاد عطا جنہوں دیتے نی سلامتی عطا فرما میرا اللہ دی مالک جملہ دیاں دعاوں مستجاب وطن عزیز دی محافظت فرما سنی شیعہ نو اتفاق عطا فرما دشمنان سیدانو تباہ و برباد فرما وارث کائنات وارث مجلس عزا وارث خون حسین وارث کعبہ بقیت اللہ امام زمن دا جلدی ظہور فرما رب صلی اللہ محمد وعد محمد وعجل